بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویہندے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ جناب، الحمدللہ مکی جیہڑی اے نا بڑی گرو کر رہی اے، ایہدے چ کیڑا لگ گیا تے اسی دو دن پہلے اس نوں زنک لائی اے تے 3 کنالاں نوں زنک رہ گئی، اوہ اسی رات نوں لا کے گئے آں زنک۔ تے جناب، الحمدللہ بڑا جی۔ ناظرین، ایہہ پوری ٹیم اے جیں مکئی تے محنت کیتی اے، دانے دار لاون تے، کھاداں لاون تے، تے پانی لاون تے، ایہہ پوری ٹیم اے۔ تے اس تے کس طریقے دے نال اینوں سارا مکئی دا جتنا کہ اینوں خوراک لگی، اوہ وی تہاڈے نال شیئر کردے آں۔ واہ کے ڈی اے پی لائی، ڈی اے پی لگی اے تھلے؟ ڈی اے پی لگی جی۔ ڈی اے پی توں بعد جناب ایہدی کھالیاں اساں مار کے تے بی لا چھڈیا۔ تے بی لاون والی ٹیم وی ایہہ ہی آئی جناب۔ بی 1.25 کلے دا لگ گیا۔ اس توں بعد جناب اینوں اسی اگلے پانی تے یوریا دتی۔ یوریا دی ہک بوری۔ ہک بوری یوریا بریک دی دتی جناب۔ اس توں جیہڑا اگلا پانی آیا، اس تے اسی اینوں سلفر لا چھڈیا۔ جیہڑا اس توں اگلا پانی آیا، اس تے فیر اساں یوریا اینوں لائی اے۔ اینوں جی ٹوٹل تن بوریاں لگ گئیاں، ہک سلفر دی تھیلی لگ گئی اے۔ تے اس توں بعد جناب فیر کی ہویا بھئی مکئی جیہڑی اے اوہ گرو کرنا شروع کر دتا ایہنے۔ ایہدے وچ جناب گھاہ ہونا شروع ہو گیا۔ بابا مینوں آکھے بھئی گھاہ نوں کری گینگوی سپرے۔ میں آکھیا اینوں گینگوی سپرے کیتی تے ایہنے فوری رک جانا۔ اسی فیر گھاہ نوں سپرے نہیں کیتی۔ جناب، اسی دانے دار پا کے مکئی گرو جدوں کرن لگ گئی تے مکئی واہوا وڈی وڈی ہو گئی، اودوں اساں اینوں سپرے کیتی اے جناب، ایہہ گھاہ والی، تے گھاہ مر گیا۔ ہن اس توں جیہڑا اگلا ساڈا مرحلہ شروع ہونا اے نا، جدوں مکئی بوگے تے جانی اے، اس طریقے جدوں بوگا نے لینا، اودوں اینوں لگنی پوٹاش۔ پوٹاش دے لاون دا جیہڑا اے، اوہدا فائدہ ایہہ ہوندا کہ جیہڑی تہاڈی چھلی دا تکلا اے نا، جیہڑا اتوں ننگا رہ جاندا دانیاں توں، یا دانے بے ترتیبے جمدے نیں، اوہ جناب جدوں تسی پوٹاش لا دیسو، فیر دانے بے ترتیبے نہیں جمدے۔ نہیں جمن گے۔ تے بابا، زنک کتنی واری لگ گئی؟ زنک دو واری لگ گئی جی۔ دو؟ تن واری لگ گئی جی۔ تن واری زنک لگ گئی۔ تن واری زنک لگی۔ تن واری زنک لاون دا ہویا جی انج بھئی ایکڑ دی زنک ہوندی آئی تے ایہہ بیلی جیہڑے آن اوہنوں ادھواڑے نوں لا چھڈدے آن۔ اوہ مڑ اگلا ادھواڑا رہ جانا، اوہدے واسطے تھیلی لینی، اوہدے جی ادھواڑے نوں لگ جانی تے ودھ جانی، اوہ اساں دوئیاں کنالیاں چ لاونی۔ اس طریقے تن واری جناب زنک لگ گئی اینوں۔ تے ہن ایہدا اگاں کوئی سپرے وغیرہ ہن کی کرنا؟ ہن اینوں اگاں پوٹاش لاونی اے۔ اچھا۔ تے پوٹاش دے نال ہک بوری کھاد دی لا دینی اے۔ اللہ اللہ خیر صلا۔ ایہہ بوگے تے لگسی ہن؟ ہاں جی۔ بوگے تے لگسی کہ پہلے؟ گبھا چیرنا اے۔ گبھا جدوں چیرنا اے۔ ہاں جی۔ مطلب ایہہ ایندا صحیح طریقہ کار۔ ایہہ صحیح طریقہ کار اے۔ ایہدے نال چھلی تے دانا مڑ ڈیمیج نہیں ہوندا۔ ڈیمیج نہیں ہوندا۔ لین وچ جمسی۔ ہاں جی۔ اتوں جیہڑا تکلا ننگا رہ جاندا، اوہ ننگا نہیں رہنا۔ مطلب ہن اینوں پوٹاش آپاں لانی۔ ہاں جی۔ جدوں ایہنے سٹی چا لینی۔ سٹی چانی اے۔ صحیح جی، تسی بابے نوں سندے او، بابا تے تجربہ کار بندہ اے، بابا بڑا زمیندار اے۔ بابا جناب نا صحیح مشورے دیندا۔ ایہدے مشورے تے لگ کے ایہہ تسی مکئی چیک کرو۔ ایہہ مکئی جناب، انشاءاللہ تعالیٰ، ایہہ مکئی چیک کرو کس طریقے کھلوتی۔ ایہہ بابے دے سارے کمالات نیں، بابے دے مشورے نیں۔ اللہ پاک دے کمالات ہن۔ جی، جی۔ ایہہ اللہ پاک دا کمال۔ بندہ جتنا ذہن اللہ نے دتا اے، اوہ استعمال کرے، اس توں بعد فیر اللہ تے چھڈ دے۔ اللہ تے چھڈ دے۔ اللہ۔ جے ہن بندہ بیج سٹے، ایہہ اللہ تے چھڈ دتا جی اینوں۔ یا اللہ تیرے حوالے ہی ہن، ہاں۔ مڑ تے نہیں گل بننی۔ کی آہندے نیں؟ تہانوں ول آ جاسی مکئی کڈھن دا؟ آ جاسی۔ ہیں، پکی گل؟ پکی گل۔ ایہہ جیہڑے ممی ڈیڈی بچے نیں نا شہراں دے، اوہناں نوں نہیں پتا بھئی ایہہ کیویں گڈیونی۔ ایہہ پنڈاں والے بچیاں نوں جناب، جیہڑی ایہہ ساڈا ایہہ رقبہ اے نا، ایہدے وچ اساں مٹر بابا بیجنے؟ مٹر بیجنے۔ اچھا۔ ایہدے وچ جی مٹر بیجنے نیں اسو دی 25 نوں۔ تے مٹراں دا وی دس نا لوکاں نوں بھئی مٹر کیویں گڈیندے ہوندے نیں، کوئی ہے پتا؟ بالکل پتا اے۔ جی، جی۔ پہلے اینوں جی لیزر کرساں اے۔ لیزر ہو گیا۔ تے اینوں روٹا مرساں اے، اتوں لیزر کرساں اے۔ لیزر کر کے رونی کر دیساں اے۔ رونی کر کے دو سیواں لوا کے، چنگا سہاگا گھٹ کے مار کے، چھٹا دے کے کھیلاں پوا دیساں اے۔ اینوں جناب پہلے روٹا ہونا اے، روٹے توں بعد جناب اینوں رونی ہونی، رونی توں بعد ہلاں اینوں واہ کے، ہلاں نال واہ کے، ہاں جی، اتوں نوں سپرے کر دینا۔ سپرے کر۔ جیہڑا گھاہ بچڑی اوہ سڑ جائے گی۔ اس توں بعد اینوں سہاگا مار کے بی the ہک ہور سیں لوا کے بی the چھٹا دے کے تے اس توں بعد ایہدی کھیلاں پے جانیاں نیں۔ تے مٹر بابا چنگا ہوسی میرا خیال۔ اچھا، ماشاءاللہ۔ ہاں۔ مٹر بہت ہو جائے گا۔ تے آہ ہن جیہڑی جوار کھڑی آ اوہ وچ، ہاں جی۔ اوہ کتنے دناں چ وڈھی جاسی؟ اوہ تناں دناں دے وچ وڈھی جانی، فارغ ہو جانی۔ فارغ ہو جانی تناں دناں۔ جی بابا جناب، بابے دے مشورے تے سارا کچھ ہو۔ انشاءاللہ اگلے ہفتے تے ایہہ بہت تیار ہوسی۔ اگلے ہفتے تیار؟ انشاءاللہ۔ ٹھیک اے، تے ایہہ جیہڑی ایہدے چ کی گڈدے پئے؟ کیہڑی وچ؟ آہ نال والی۔ ہالی تے واہی پئی، ایہدے وچ کنولا کرو اے۔ اچھا، کرنولا۔ ہاں جی، کرنولا۔ اچھا، اچھا، کرنولے نوں مینوں پانی تھوڑا چاہیدا ہوندا۔ تے مٹراں نوں کتنا چاہیدا؟ مٹراں نوں وی کوئی نہیں اتنا مخصوص پانی لگدا اے، کہندے کھیلاں دے وچ ہی نسنا اے۔ اچھا، اچھا۔ ہاں جی۔ ہر پھیری لگسی کہ وچوں وار چھڈ کے؟ 15 دناں بعد ہی لگسی۔ 15 دناں بعد ہی لگسی۔ ہاں جی۔ بالکل ٹھیک بابا گل کردا۔ 8 دناں بعد ہی لگسی، 15 دناں بعد ہی لگسی، جس اگا دے وچ ہوئے، اس ویلے اوہنوں 8 دناں بعد دینا پوسی۔ جنتر گڈدے نیں تے توں اوہنوں کتر کے تے واہ چھڈدے نیں۔ ہاں جی۔ اوندا اوہ کی کردے؟ اوہ سبز کھاد بندی اے جی۔ سبز کھاد۔ سبز کھاد۔ تے ایہہ جیہڑا گھاہ اے، ایہہ کتری جاوے تے ایہہ سبز کھاد؟ ایہہ وی سبز کھاد بن جاندی اے۔ بن جاندی جی، ہاں جی۔ سپرے لگ جاوے اس تے۔ سپرے لگو اس تے سڑ جاندی اے۔ اچھا، اچھا، اچھا۔ سبز گھاہ بن جاندی اے، اثر ایہہ وی اتنا کردی اے۔ اچھا، ایہہ وی کر جاندی۔ ہاں جی۔ صحیح گل۔ مطلب، تینوں زمیندارے دے متعلق تاں سارا علم ہے؟ اللہ دے حکم نال۔ تے ایہہ اگے استعمال کیوں نہیں کیتا نے؟ اج بھائی اگے کمزورے بندے آسے، جی، جی۔ زمین نہیں آئی کول۔ ایویں گل۔ جس ویلے ہن زمین کول آئی اے، تے ہن کردے پئے آں۔ ہاں جی۔ ایہہ جیہڑے پنڈاں والے بچے نیں نا، برانڈ، ایہناں نوں سارا پتہ اے۔ شہری بچے جناب جیہڑے نا، اوہناں نوں وی غور کرنا چاہیدا اس گل دی طرف۔ پر شہریاں نوں ساڈی زبان مچ سمجھ آونی کہ اسی آہندے کی پئے آں۔ ایہہ گل اے نا بابا۔ ہاں جی۔ جی ناظرین، ایہہ مکی جیہڑی تیار اے، بچیاں کول پچھنے آں وی ایندے چ نر کیہڑا اے تے مادی کیہڑا اے، جو بریڈ کردی اے، بعد وچ چھلی دے دانے لگنے ہوندے نیں، تے اوہ کیویں لگدے نیں؟ کیوں تصور علی؟ ہاں جی۔ ایہہ کیویں دانے چیندی فیر مکی؟ بھورا جیہڑا اے۔ ایہہ جیہڑا بھورا اے، ہاں۔ ایہہ مادی اے۔ ایہہ نر اے۔ ایہہ نر اے تے ایہہ مادی اے۔ ہاں۔ ایہہ جیہڑا چھلی دے اُتے وال ہوندا اے۔ بھورا چھلی دے اُتے ڈگدا تے دانا پیدا۔ ہاں جی، ہیں، لگ گیا پتہ؟ بھئی جیہڑا چھلی دے اُتے ہوندا اے نا جی، ایہہ بھورا، ایہہ نر اے، اللہ پاک دی قدرت اے نا جی۔ جیہڑا چھلی دے سر دے اُتے وال جیہے ہوندے نیں، ایہہ مادی نیں۔ جی۔ اوہ بھورا ایہدے اُتے ڈگدا اے تے بریڈ ہوندی اے، ایہدے نال فیر چھلی وچ دانا پوندا اے۔ سمجھ آ گئی؟ ہاں جی۔ ایہہ پنڈاں والے بچیاں نوں پتہ اے، کیونکہ پنڈاں والے بچے برانڈ نیں تے شہریاں نوں دس رہے آں۔ کی آہندے او؟ ہاں جی، شہریاں دا۔ تینوں پتہ اے؟ ہاں جی، پتہ اے۔ نر کیہڑا ہوندا ایہدے وچ؟ نر ہوندا اے، نر اتلا بھورا بگا تے مادی ہوندی اے وال جیہڑی چھلی دے اُتے ہوندے نیں۔ اچھا، اچھا، جیہڑی چھلی دے اُتے، ایہہ انج بریڈ ہوندی، ٹھیک اے نا؟ لا بھائی۔ السلام علیکم جی۔ دیاں ریڑھیاں دے مقابلے تے وی نہ مک گئے۔ دمی نور نور تے ویلا۔ ایہہ چھلاں نوں بنھے جاندے نیں میں۔ ہور؟ توں تاں میں کہ نہ جتیا ہوں۔ پچھے ہٹ کے۔ ایہہ جی ساڈے جیہڑے پنڈاں والے بچے نیں نا، اج وی برانڈ نیں، کیونکہ اجے وی دیسی لبھدا۔ جے دودھ نوں نہ تون پوے تاں۔ مچ ہو رہیا جی اعظم، چوہدری اعظم۔